فیضان اصل ڈردا جاندا اے، ہور رولا کوئی نہیں۔ ایان، تھوڑا باہر ہو کے بہو۔ لدو یار، لدو، پٹھے تے بڑے وادھو ہوئے پئے۔ کھنج کے، کھنج کے، کھنج کے۔ نہیں یار، کھوتی مسیں اوکھی ہوندی اے۔ ہاں؟ بڑی تنگ ہو رہی اے۔ دیکھ لو، مڑ ای نہیں کھلوندی۔ نہیں، نہیں، جے ٹپسی، بنّا ٹپ گئی تے ٹھیک اے، جے نہ ٹپی، مڑ کمزور اے۔ آہا، ٹپ گئی، ٹپ گئی، ٹپ گئی، ٹپ گئی۔ نہیں، طاقت والی اے، طاقت والی۔ آندے نیں، کیوں جو پاسیاں تے فصلاں آن، اس پاسے مکئی آہی، اس پاسے ایہہ کنک آہی۔ ہاں، ہن ٹھیک اے نا؟ اسی اج کی اُتے بیٹھے آں۔ ہاں، واہنے تے اوکھی ہوندی کھوتی۔ مڑ بال صاحب واہنا۔ بچی رسا اُتوں چھکدا پیا پٹھیاں نوں، واہنے دے اُتے لد دتا۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈا یوٹیوب چینل فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب کر لو۔ ہاں، پہنچ آئے نیں۔ ہاں جی، آ گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور بچی؟ شکر کرم اے اللہ دا۔ اسی آ ملے آں بھائی مشتاق عرف بچی نوں، تے آتھر واہوا بنا لیا۔ کوئی نہیں، آتھر بناؤں ہاں۔ یار، کوئی نیالچا نیولچا لایا یار، گدے تے شودی اگے بھجی ہوئی تے اوہدے اُتے۔ آتھر واہوا شارا پائیے بھئی او شودی نوں درد نہ ہووے۔ ہیں؟ ہاں، بنانے آں۔ وان ٹھیک کروایا؟ کوئی نہیں ابھی۔ کوئی نہیں؟ اوویں ہی اے؟ اوویں ہی اے۔ اک پاسا اے، کوئی نہیں اے۔ اج ہن نا تیرے بھتریاں نوں چھٹی اے، محمد ایان نوں تے محمد فیضان نوں۔ سکول نہیں گئے۔ سکول نہیں گئے۔ تے ایہہ کل دی حال حال پائی کھڑے نیں بھئی سانوں چاچو بچی نوں آکھ بھئی ایہہ سانوں کھوتی تے واہنے تے جھوٹا وی دیوے تے سیل کراوے کھیتاں دی۔ تے پٹھے جیہڑے آن نا بھئی اسی وڈھ دیساں۔ صحیح۔ پٹھے وڈھنے میں ہن۔ ٹھیک۔ انہاں نوں ہالی داترا صحیح چلانا نہیں آوندا۔ تے انہاں نوں صرف شوق اے ایہہ واہنے تے چڑھن دا۔ ہن میں چڑھ جاواں۔ اینوں چڑھا نا، پتہ نہیں کیویں چڑھدے نیں۔ ہیں؟ نہیں، داترا او چا لیسی۔ داترا بچی چا لیسی۔ توں اس پاسے آ جا۔ فیضان، اس پاسے آ جا، ٹھیک والے پاسے آ جا۔ ایان، توں پہلے پاسے چلا جا۔ ایان تے فیضان پہلی واری؟ ہاں جی۔ ہیں؟ کہ پہلے وی کدے چڑھے نیں کھوتی؟ پہلے چڑھیا ہویا۔ کیہڑے تے؟ بڑی پھیری چڑھیا۔ اچھا، پورا وزن رکھو نا، پورا وزن۔ یار، راہ لے ٹورو کھوتی نوں یار۔ فیضان، لتاں لمیاں کر لا۔ فیضان، لتاں لمیاں کر لا۔ لونا نہیں، لونا نہیں، لونا نہیں، کھوتی نہیں ڈگدی۔ لونا نہیں۔ فیضان اصل ڈردا جاندا اے، ہور رولا کوئی نہیں۔ ایان، تھوڑا باہر ہو کے بہو۔ ہاں، باہر پھر ہو رہے نیں۔ ایان تے فیضان کھوتی واہنے تے جھوٹا لیندے جاندے نیں تے بچی دے موڈھے تے داترا اے۔ تے اسی چلے آں کھیتاں نوں، جیہڑا نا پٹھیاں دی پھیرا لون۔ ہاں، پریشان نہ ہوویں، بنے توں ڈگدی نہیں، کھوتی بڑی پکی۔ تسی کھوتی نوں جھکانا نہیں۔ کھوتی ٹردی ویکھیں۔ مزہ بڑا آ رہیا۔ اچھا۔ تے قابو کیوں ہویا اوہنوں؟ ڈردا وی نا؟ نہیں، نہیں، او میں پہلی وار اس لئی نا، چھوٹا جیہا بندہ اے، کھوتی ڈگ نہ پوے۔ ہاں، کھوتی ڈگ نہ پوے۔ ہلنا نہیں، جھولا نہ مارو، کھوتی نہیں تے۔ ایان ہلدا پیا۔ چل شاباش۔ کھوتی بڑی پکی۔ اس طرح سڑک ہوندی نا۔ ہاں جی، ہن مڑ پھر بنا آ گیا۔ بنا پھر آ گیا۔ ہاں جی۔ رتا کر لا۔ ایان آہندا بھئی پہلے پاسوں کنک اے تے مینوں جیہڑا نا تھلوں چبھدی جاندی۔ ہاں، کتنا مشکل رستہ۔ ہاں؟ مشکل رستہ کنا اے بھلا؟ ہاں جی۔ بڑا لتاں ہی چویاں ہوندیاں۔ ایان نہیں ڈردا، فیضان تے ڈردا ہوندا۔ اس دے ایتھے کھوتی اپنی ڈگی آہی، ہیں؟ اس دے واہندا پیا تاں ڈگی آہی۔ واہندا پیا، پانی بڑا آہی۔ ہاں، پانی بڑا۔ ایہہ اج آپاں پُڑی بنا لینے آں۔ بنا لینے۔ ہاں، ہن ہوندا پیا۔ ٹانڈیاں نوں واہن لا جاندا اے نا۔ ہاں۔ مکئی ماشاءاللہ چنگی کھڑی۔ کھوتی نوں پتہ اے راہ دا۔ پراں موڑ، پراں موڑ، پراں موڑ۔ نہ کوئی سوٹی اے، نہ کڑیالا اے، توں کھوتی نوں ایویں ہی ٹوری بنا۔ کیوں بچی؟ آپے ٹردی؟ آپے ٹردی۔ میں لگدا کل پانی لایا ای شتالے نوں۔ کل لایا۔ تے سنا شتالا وڈھی جاسی۔ ہاں یان۔ ہاں جی۔ کھوتی واہنے توں کیوں لا گیا؟ آ یار، سنی بھوئیں آ، چچ پانی لایا۔ اچھا۔ ہاں جی، کمزور ہے نا۔ تاں وجہ ویکھو نا سنا پیر۔ کمزور بھاویں، بڑا زور لاندی۔ ہے نا؟ تے پٹھے کیویں لائے جاسی جے کمزور ہے؟ پٹھے تے مڑ ہلی ہوئی، روزانہ دی بنیاد تے جاندی۔ اچھا۔ ہاں جی، اسی پہلی وار چڑھیا۔ ہاں۔ ہاں۔ اے گوبھن دا بوٹا ہے، اے پھل جیہڑا ہے نا پیلے پیلے ہن، تھوڑے ہن۔ ایندے تے بی وی نہیں لگا۔ اے جینوں اولاد نہ نا ڈیوے، اسی اوہنوں پنجابی دے وچ اوتر سدنے آں۔ اے اوتر اے بوٹا، اینوں پھل پھل نہیں لگا، اینوں بی نہیں لگا، ایندی اولاد جیہڑی ہے نا، ایندے تے کوئی نہیں آئے۔ تے اس واسطے جیہڑا نا، اے کھسڑ بوٹا، اسی اینوں کھسڑ وی سدنے آں، اوتر وی سدنے آں۔ تے اے بھائی مشتاق نے جیہڑا نا، اے کوئی نہیں اس واسطے کٹیا، دوآ سارا بی کٹ کے لے گیا۔ نسل نہیں ودھانی، اے اوتر ہے۔ تے اور کر، فیضان نوں چلانا نہیں آندا۔ تے سانوں اج ونگار پئی ہے بچی دی، جیہڑا نا اساں پٹھے، بچی پراں ہو جا، ایدھر ہو جا۔ شتالا ماشاءاللہ ایہدا جیہڑا ہے نا، اے بڑا لیٹیا ہویا ہے۔ اینوں اساں داترے نال اج کٹ کے دینا۔ لے بچی کھوتی لایا، توں ہن لدن دی کر۔ اے ہن توں لدی جا بس، تے لدن دی دیر ہے۔ ہاں، اے پٹھے ایویں سمجھ بھئی وڈھی گئے۔ بس ہن میں لداں۔ اور لایا۔ ہاں، توں لدی جا۔ کھوتی لئی آندا چاچا مشتاق آ جا۔ توں چائی جا، فیضان پچھوں تیلا ملی جاسی۔ نہیں، کیمرہ مین فیضان ہو جاوے۔ ایان؟ ہاں جی۔ فیضان روزہ توں کیمرہ مین کر، تے توں مشتاق دے نال لدا اونوں۔ ٹھیک ہو گیا۔ لدا مائی۔ کنے پھیرے سٹنے؟ دو۔ دو؟ اک شامی نہ لائی چلی؟ چلو، اک لا لئی۔ شام توں پچھے؟ اک چا لئی۔ ہاں؟ اک لائی چلی نا۔ نہیں، دو وار۔ نہیں بھئی، اک لائی چلی، اک وار۔ مذاق کردا پیا یار۔ نہ، اکو وار۔ او یار، طوطی تے بنا کے وکھا جیہڑی اس تے بنا۔ طوطی۔ ایتھے کوئی ناڑ دے یار، طوطی بڑی بنا۔ توں بنا لینا۔ بنا ہی لئی۔ ہور۔ اتنے چر دو تن وگا۔ او یار، تے بولدی نہ۔ نہیں چلی۔ بولدی نہیں یار۔ اور وگی۔ اے یار، صحیح نہیں بنی ہے نا۔ ہاں، تھوڑی وگی۔ آ ہے یار۔ طوطا۔ اے سنگ والا طوطا ہے۔ شتالا اصل نا زیادہ ودھیا ہویا۔ گھنا ودھیا نا۔ او تاں کر کے جیہڑا داترا کے چلدا ہی نہیں پیا۔ گزریا پیا وچ، بڑا زور لیندا پیا۔ یار، صحیح نہیں بندی طوطی۔ نہیں بندی۔ ایان، تیرے نال صحیح بنا لیا اج کے۔ لدو یار، لدو، پٹھے تے بڑے وادھو ہوئے پئے۔ کونج کے، کونج کے، کونج کے۔ داتر زور بڑا لیندا ہی پیا۔ میں چلایا ہی۔ اے آں تاں پٹھے خراب کردا پیا۔ نہیں ہوندا خراب۔ نہیں، نہیں، بچی نوں لدن دے یار۔ اے ستوں سٹ کے خراب کر دتا سارا لیول۔ بچی انے کو لدی جنے کو کھوتی لے جاوے۔ ہاں؟ ٹھیک ہے۔ اک پھیرا میں تاں نا ایان تے توں سٹ آؤ۔ سٹ آنے۔ ہیں؟ ادھا زور چا لا۔ تھوڑے تھوڑے متھے لا جا۔ انج کرنے آ نا۔ گل سن۔ بے ایان تے توں اک پھیرا سٹ آؤ۔ ٹھیک۔ آئے ہو نا جا سیر پر تھبی پایا۔ اے ہو گیا۔ او کھوئی، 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 کھوتی گئی۔ آیا۔ کھوتی نوں پتہ لگ گیا بھئی میرے تے ہن وزن پورا ہو گیا، میں ہن جاواں اپنے گھر نوں۔ اجے رسا چھکنا توں۔ اے وی پا لمو۔ اے مگروں آ کے کونج لویا میں دوبارہ۔ اے ہک پھیرا جیہڑا ہے نا، واہنے کھوتی تے پٹھے لا دتے ہن۔ اے بچی ساٹے ہوندا ہے آپ دے مال اگوں۔ تے ایان، توں نال لگا جا نال۔ ٹھیک ہو۔ ٹھیک ہے نا؟ ٹھیک۔ تے ادوں واہنے تے چڑھے ویا۔ ٹھیک۔ تے جے بچی نہ چڑھے، تے توں اتے بہہ جاویں، ہاں؟ ٹھیک ہو گیا۔ تے میں اتنی دیر نوں اتھے روزہ ہے۔ آپاں ساہ کڈھ لئی چھاں۔ آ جاؤ۔ بچی جے تسی آئے۔ ٹھیک ہے۔ فیر آپاں واہ لیساں تازہ، ہاں؟ ٹھیک۔ پہلے وڈھن دی کوئی لوڑ۔ اللہ دے کماں دا کی پتہ۔ آ تھلوں ہی، آ چھک لا۔ ہاں، رسا صحیح ہے؟ گندے جے یار، لدنا ہے پٹھے پتہ نہیں۔ داترا پیا رہوے، ہاں؟ داترا اتھے رکھنا تھا۔ کیوں نہ باہر گانا ہی پورا۔ سڑک بل، سڑک نہ چھک، نہ چھک۔ کھوتی جاندی پئی۔ کھوتی اصل ہیٹھوں گلی زمین ہے نا۔ ہاں جی۔ پانی کل آیا اس نوں۔ تاں کر کے کھوتی جیہڑا کھبدی جاندے نے پیر۔ ایہہ کھوتی دے وزن ماشاءاللہ کافی سارا ہے۔ اللہ خیر سلامتی اینوں مال تائیں پہنچاوے۔ چل۔ رستے دے وچ نا راہ بڑا مشکل ہے تے جانور دے پٹھے وی نا پورے لدنے چاہیدے ہن، کیوں جو ایہہ گنگ مال ہے۔ ہیں یار؟ ہاں۔ مارنا نہیں مال، پیار نال۔ اے بول نہیں سکدے۔ سکدے ہن پر بول نہیں سکدے۔ اے بچی، کتنی کو دیر ہو گئی تینوں کھوتی رکھیا؟ 3 ایک سال ہو گئے۔ 3 ایک سال؟ 3 ایک سال ہو گئے۔ تے آتھر تیرے توں بنیا نہیں گیا؟ آتھر کوئی بنیا تے باہنا ہی سارا ٹٹا پیا۔ ہاں۔ اللہ گنجائش دیسی یار، اللہ ذات پاک مدد کرسی، ہیں؟ ہاں۔ آتھر تے بنانے آں تے باہنا ہی صحیح کرانے آں۔ ہاں، نہیں ہونا چاہیدا، ایہہ ضروری۔ ایہہ روزانہ دی روٹین تے موٹو، مطلب پٹھے تے لے جانے ہی لے جانے۔ ہاں، اسی باہنے اتھے کھوہ تے۔ ٹھیک ہے۔ تے تسی سٹ آؤ، ہیں؟ تے ڈنگراں نوں پا آنے آں۔ ہاں۔ فیر آ جے آ، ہیں؟ آ جے۔ اسی بیٹھے نہ رہیے۔ نہیں، نہیں، اسی آئے آں لا۔ چلو آؤ۔ فیضان ضد کیتی، اس آکھیا بھئی ابو جی میں وی جانا ہے۔ ہاں جی۔ اودوں مڑ کھوتی دے واہنے دے اُتے جھوٹا لئی اساں، فیر دوبارہ لیندا اساں۔ تے ایان تے بچی تے اے فیضان تنے جا رہے نے پٹھے لے کے، اے ڈنگراں دے کھرانیاں چ پاون۔ چلو، میں انہاں دے آؤندیاں تائیں اتھے ریسٹ کرنا۔ اج ماشاءاللہ 21واں روزہ ہے، ماہ رمضان مبارک دا آخری عشرہ جیہڑا ہے نا چل رہیا ہے۔ اللہ ذات پاک ہر نوں ہدایت دیوے روزے رکھن دی اور عبادت کرن دی۔ تے ماشاءاللہ اج بڑی پیاری ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی ہے، نال موسم ٹھیک ہے، زیادہ جیہڑا نا ٹمپریچر اج نہیں ہے۔ تے کنکاں دی فصلاں جیہڑیاں ہن نا، تسی دیکھ رہے نے، پیلی پیلی جیہڑا نا اتوں سٹی لہر مار رہی ہے۔ تے اج چیتر نوں ہو گئی ہے، میرے خیال وچ اج کنی ہو گئی؟ چیتر نوں اج جیہڑا نا 8-9 ہو گئی ہے۔ کنکاں جیہڑا نا رنگ بدلنا شروع کر دتا۔ محمد ایان تے محمد فیضان کھوتی دے اُتے سواری کردے آندے نے، کھوتی نوں لئی آندے نے۔ کیوں جو پاسیاں تے فصلاں آن، اس پاسے مکئی آئی، اس پاسے اے کنک آئی۔ ہاں، ہن ٹھیک ہے نا؟ اسی اج کی اُتے بیٹھے آں۔ ہاں، واہنے تے اوکھی ہوندی کھوتی وی۔ نالے او تھلوں نا پیر ہی نہیں زمین تے لگدے پئے۔ ہاں، بس لے جاؤ یار۔ ہیلو۔ اک ون پایا ہے۔ اچھا۔ تے دوسرا ون ہن لا جانے آں۔ چل، اج وڈھ لینے آں۔ فیر صبح وڈھساں۔ ٹھیک ہو گیا۔ نہیں یار، کھوتی مسے اوکھی ہوندی ہے۔ ہاں؟ بڑی تنگ ہو رہی ہے۔ دیکھ لو، مڑ ہی نہیں کھلوندی۔ نہیں، نہیں، جے ٹپسی، بنا ٹپ گئی تے ٹھیک ہے، جے نہ ٹپی، مڑ کمزور ہے۔ آہا، ٹپ گئی، ٹپ گئی، ٹپ گئی، ٹپ گئی۔ نہیں، طاقت والی ہے، طاقت والی ہے۔ چل۔ بچے بڑا خوش ہوندے پئے نے میرے، محمد ایان تے محمد فیضان۔ ہاں جی، بڑی خوشی ہو رہی ہے۔ ایں جیویں کوئی پراڈو تے چڑھے بندے نے، ہیں؟ اسی لینڈ کروزر دے اُتے بیٹھے ہاں۔ اچھا۔ ہاں جی۔ ایان، توں وی لے آ ہن تھلے۔ میں کیویں لواں جھولی؟ ایڈو پھدی رکھا۔ او تے پروں آ، پہلے بوٹے کول وڈھ۔ چلو اتھوں وڈھ، تھوڑے ایں وڈھ لا۔ آرام نال۔ قابو کر کے۔ میں وڈھاں، میں وڈھاں لے۔ آ تھوڑا۔ آ جا اتھے، میں وڈھنا۔ کیمرے تے ہو۔ ہاں۔ بچو، نہیں تہاڈا کم یار، تہاڈا کم نہیں، اور لایا۔ اللہ یار، زور بڑا لگدا۔ اوئے، اوئے۔ دیکھ ابو، آرام نال وڈھ۔ آرام نال کوئی نہیں وڈھیندے۔ اشتاں نال ڈگو تے بڑا زور لگدا پیا ہے۔ اچھا۔ ہاں، اوتھے مڈھوں وڈھنے آں۔ ایتھے تاں وڈھیجا ہی نہیں گیا۔ نالے جدوں تے ایہہ گھاٹ ہووے نا، اودوں تے وڈھیندے آں پٹھے۔ ہاں جی۔ ایان، اور آویں نا، او بنا نا دوآ چوڑیاں۔ او چوڑیاں کیویں بناندے نیں؟ کیہڑیاں؟ آ میں تینوں دسنا۔ آ جا۔ آ ناڑ ہے نا؟ ہاں جی۔ آ ویکھ۔ ہاں۔ ایتھوں ناڑ توڑ اور بریک بریک ناڑ توڑیں، وڈا نہیں۔ ہاں، آ ویکھ۔ توڑ دے۔ آئی ناڑ توڑیا۔ اس پاسے توڑیا۔ توتیاں؟ نہیں نہیں، توتیاں نہیں، چوڑیاں۔ اسی گول گول چوڑیاں نا سوہنے سوہنے ناڑ دی بناندے آسے۔ اچھا۔ اس طرح ایندے وچ ٹپا لئی۔ فیر اک ہور، جیہڑا ناڑ بریک ہووے نا، اوندی ایہہ جیہڑا نا چنگی بندی ہے۔ آ ویکھ، آ ناڑ بریک ہے۔ ایتھے توڑیا، اودوں ایتھے توڑیا۔ انج گولائی دے وچ لیا کے ایدوں اینوں بند کیتا، بریک پاسا وچ پا لیا۔ ٹٹ گیا سارا۔ تھوڑا جیہا اوہ پھس گیا۔ پھیر کے کھلا کر لے۔ اے فیر اوندے وچ اک پا، آ اوندے وچ پا۔ اینوں اوہنوں پرو، فیر اگلی اوہ اس طرح پرو پرو کے نا چوڑیاں بنا، پراں ہو، فیضان پچھے ہو جا۔ ہاں، تے پٹھا جوڑو واسطے۔ کتنا موٹا۔ ایندا اے ویکھ۔ بانسری صحیح بنسی۔ ایندی بانسری صحیح بنسی۔ وڈی بنسی۔ پانس۔ ایان نہیں لگا۔ ویکھ بنیا، بانسر بنیا۔ آ چھوٹے دا چھوٹا جیہڑا نا، چھوٹی آواز ہوندی۔ چھوٹے دی آواز اتھوں چنگی آندی۔ موٹے دی بھاری آندی، اوہ بریک نہیں ہوندی۔ اچی پراں ہو جا۔ داتری لگی نہ پا۔ اچی جیہڑی اس توتی بنائی، اوہ بڑی بنی آئی۔ اوہ گم ہو گئی۔ لدو یار، پٹھے لدو۔ ایان۔ پانڈی۔ لداؤ۔ پسینہ بڑا آ گیا، زور بڑا لگدا ہے نا۔ اشتالا گھنا لیٹیا ہویا ہووے تے ہور گھنا زور لگدا۔ ہن وڈھ کے تے پچھاں چھکنا پوندا۔ نک تے ہو گیا۔ فرسٹ کلاس پئے آ۔ او کھڑی ہے۔ اچھا۔ تے ایندے تے بڑا محنت ہوندی پئی تے۔ ہاں، ایہہ گل ٹھیک ہے تیری۔ صبح وڈھ لیساں ہور، ہاں۔ نہیں، وڈھنے ہن دس تے ہی۔ شامی مڑ وڈھ لیساں پوانا۔ آؤ، کدے گیا؟ لو۔ بس۔ پٹھے وڈھی گئے۔ بچی لدا پیا۔ اینوں آکھیا وی لد لا۔ ایان کدے گیا؟ بیر چگن۔ بیر کوئی نہیں آنا، آ جا۔ بچی رسا اتوں چھکدا پیا پٹھیاں نوں، وانے دے اُتے لد دتا ہے، دوسرا وانا ہی اوہنوں وڈھ دتا ہے۔ تے محمد ایان تے محمد فیضان بچی دی جیہڑا نا ہیلپ کر رہے نیں۔ اے بچی دے بھتریے چا لیا داترا۔ تے اسی ہن چلے آں واپسی۔ چل کھوتی نوں ٹورو یار۔ اینوں آٹومیٹک لوکیشن لگی ہوئی ہوندی ہے نا؟ ہاں جی، ایہہ تے پٹھے اج کھیت چ جانا ہے آٹومیٹک، جتھے انہاں دی باکھ ہے۔ اچھا۔ ہاں جی، اوتھے۔ اوتھے پہنچ جاسی، ہاں جی۔ جتھے باکھ ہے، ہاں جی، ڈنگراں دی۔ اپنا ہے نا، ایہہ دریا راوی۔ ہاں۔ اوتھے ہی ٹھاڑ برسیم گڈدے آسے تے اوتھے ہی لد کے چھڈ دیندے آسے۔ آپے ہی؟ آپے ہی گھر آ جاندی ہے، اوہنوں پتہ وی ایتھے جانا ہے میں۔ اچھا۔ ایہہ ہوندے جانور پیار آپ دے۔ سکوٹر تے آ کے کھوتی لدی چائی۔ اچھا، پٹھیاں دی لدی چا لد کے چھڈ دتی۔ چھڈ دتی۔ تے اللہ نوں انہاں دے دماغ وچ آٹومیٹک لوکیشن لگی ہوئی وی تساں جا کے ڈنگراں والے کھرانیاں دے کول کھلونا۔ اور لامے وی نہیں جانا، پورا چیک ہونا ہے۔ اچھا۔ اوتھے آپ دے مال دے کول آنا ہے۔ لامے نہیں جانا۔ نہیں جاندی۔ تے رستے دے وچ کوئی جے لے جاوے تاں دوآ کھوتی، اس طرح کوئی تیرے نال چانس کدے نہیں ہویا؟ نہیں، کوئی نہیں۔ بھئی پٹھیاں سنے ہی کوئی لے گیا ہووے؟ تاں کوئی تھبی لاہ لیندا اے۔ بکریاں شکریاں والا۔ بکریاں شکریاں، مڑ اتے رسا بنھدا جائے، اس طرح ہو گیا۔ ہاں۔ اونج کوئی نہیں۔ اونج کوئی ایسا چانس تیرے نال نہیں ہویا بھئی پٹھے سنے کھوتی کسے غائب کر لئی ہووے؟ نہیں۔ اچھا۔ ہاں ایان۔ ہاں جی۔ ہن خوش ہیں؟ ہاں جی۔ چلو، اللہ تینوں خوش ہی رکھے۔ ایان۔ جی۔ کپڑے ویکھ لے، توں ہن گلدا ونا، ہاں؟ اس جگہ توں اس دن کھوتی جیہڑا نا، پانی چ گر گیا۔ پانی ہا وہندا پیا، تاں کر کے ڈگ پیا ایتھے کھالے دے وچ۔ کاکا دس تے پانی دے وچوں ہی نکل گئے۔ نہیں، مڑ بچی مگروں توں آسرا کیتا وچ پانی دے وڑ کے۔ ایہدے واسطے ایتھے کوئی بنانی چاہیدی پل۔ پل بنائینے آں یار، ایہہ کھوتی کان نا۔ اوتھوں بچی پتھر چا کے نا بوہڑ توں، کھوتی ریڑھی لے چلنے آں ساڈے والی۔ تے اوتھوں پتھر چا کے تے آپاں لیا کے پلی بنانے آں۔ ٹھیک ہے نا؟ جانوراں نال پیار کرنا چاہیدا، اللہ تعالیٰ راضی ہوندا، توں وی راضی ہوندا۔ اچھا، چلو کرنے آں کوئی پلی دا وی کوئی بندوبست۔ ہاں جی، ہاں جی۔ ایتھوں چڑھائی والا بڑا آسان نے۔ کھوتی جیہڑا ہے نا، مسیں آ ایتھے زور لا کے۔ یار مگر دھکا رکھیں۔ چڑھ گئی۔ چڑھ گئی؟ ہاں جی۔ چلو لے چلو۔ اگے اک پھیرا سٹ گیا، کھاندیاں پیاں۔ چلو ایہہ وی پا دے۔ بچی پانا کہ رکھنا؟ رکھنا؟ لایا ہویا۔ کدھر رکھنا؟ رکھنا، کمرہ بنایا ہویا پٹھیاں دا۔ اچھا، اس کمرے رکھنا؟ ہاں، کمرہ بڑا بنایا۔ بھئی چھاں تے۔ چھاں تے۔ آ ویکھیں، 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 پر واہنا اڈدا پیا۔ لوا ایان۔ پٹھے لدن چلیا۔ اج لیٹ ہو گئی مہر صاحب۔ اج لیٹ ہو گئی۔ کیوں، ستا رہیا؟ روزہ رکھ کے تے نہیں ستا؟ بخار ہو گیا۔ بخار ہو گیا، آہندا بخار ہو گیا، تاں کر کے لیٹ اٹھی جائے۔ تے پٹھے وڈھے پئے سو، صرف لدنے ہی سو تے جا کے ڈنگراں نوں پانے سو۔ ایندے رستہ جیہڑا نا کھیتاں تائیں ہے کھوتی ریڑھی دا، تے بچی دا رستہ کوئی نہیں ایہہ کھیتاں تائیں، تاں کر کے اوہ کھوتے ہی ایتھے واہنے تے جیہڑا نا پٹھے لے آوندا ہے جا کے کھیتاں چ تے آپدے ڈنگراں نوں، بکریاں نوں تے گائیں نوں پاندا۔ ہاں محمد ایان، ہن ٹھیک ہے؟ ہاں جی۔ محمد ایان تے محمد فیضان بڑے خوش نے بھئی ایہہ کھوتی تے واہنے تے اج انہاں جھوٹا لیا، سواری کیتی ہے۔ تے نال ایہہ بچی نے مینوں ونگار پائی ہے بھئی دھپ چاڑھ آئی ہے تے مینوں پٹھے وڈھ دے۔ تے داترے نال پٹھے وڈھ دتے ہن تے اک پھیرا ڈنگراں نوں پا دتا تے اک پھیرا رکھ دتا ای سو، پچھلے ٹائم پاوے گا۔ تے کھوتی بڑی کمزور ہے تے واہنا جیہڑا ہے نا بڑا نازک جیہا ہے۔ تے ایہہ بچی دے مالی حالات جیہڑے نا تھوڑا جیہا ٹھیک نہیں ہیں۔ تے ٹھیک کروا لئیں یار، اللہ ذات پاک مدد کرسی۔ تے اج دا ولاگ ایتھے کرنے آں ختم۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔